وزیراعظم عمران خان ہوراں نے اپنی سیاسی جماعت تحریک انصاف دے یوم تاسیس اتے اپنے پیغام وچ ایسا کی آکھیا جیہنوں سن کے اپوزیشن تپ گئی اے؟ بالی ووڈ کا ایکٹر کبھی بوٹ پہن کے کھڑا ہوتا تھا پاری میں، کبھی وہ ٹوپیاں پہن کے کھڑا ہوتا تھا۔ اس کے اور اس کے کبھی مقابلہ کیا ہی نہیں۔ وہ آدمی مجھے چاہیے تھا جو پاکستان میں جس کا جینا مرنا ہو، جس کو کوئی چھٹیوں کے لیے لندن نہ جانا پڑے، جن کی چھٹیاں بھی باہر، عید بھی باہر، بچے بھی باہر رہ رہے ہیں۔ ایک چھوٹا سا طبقہ ملک کا خون چوس رہا ہے۔ وزیراعظم نے اپنی حکومت دی سب توں وڈی کامیابی کیہڑی چیز نوں قرار دتا تے مافیا دے خلاف جنگ وچ کامیابی بارے وزیراعظم کی آکھدے نیں؟ تفصیل وچ جان توں پہلاں تسیں ماں بولی دے سب توں وڈے پنجابی میڈیا گروپ دے چینل نوں سبسکرائب کر لو تاکہ ساڈی ہر خبر تہانوں ویلے سر ملدی رہوے۔ وزیراعظم عمران خان ہوراں دا اپنے پیغام وچ آکھنا سی کہ قوماں وسائل دی کمی توں نہیں بلکہ کرپشن کرن نال تباہ ہوندیاں نیں۔ ایک قوم وسائل کی کمی کی وجہ سے تباہ نہیں ہوتی۔ قوم کے اوپر آپ بمباری کر دیں، اس کو جنگیں ہو جائیں، اس سے بھی قوم نکل آ جاتی ہے، لیکن قوم کرپشن کی وجہ سے تباہ ہو جاتی ہے۔ پہلے دو الیکشناں وچ پی ٹی I نوں اک سیٹ ملی تے کئی لوک پارٹی چھڈ کے چلے گئے، پر میں کھڑا رہیا کیونکہ میں گراؤنڈ وچ سکھیا سی کہ آخری گیند تک لڑن والے نوں ہار وی نہیں ہرا سکدی۔ وزیراعظم دا آکھنا سی کہ جدوں اوہناں دی حکومت نے اقتدار سنبھالیا تے ملک ڈیفالٹ کرن دے نیڑے لگا ہویا سی، پر ہن کرنٹ اکاؤنٹ مسلسل سرپلس ہونا حکومت دی سب توں وڈی کامیابی اے۔ ایس مشکل ویلے توں نکلن واسطے سعودی عرب، یو اے ای تے چین نے ساڈا بھرواں ساتھ دتا۔ ہن معیشت ہر گزردے دن دے نال مضبوط ہو رہی اے، سٹاک مارکیٹ بہترین پرفارم کر رہی اے تے کاروباری استحکام لوکائی دے معیشت تے یقین نوں ہور مضبوط کر رہیا اے۔ پاکستان دے تعمیراتی شعبے بارے وزیراعظم دا آکھنا سی کہ سیمنٹ دی پیداوار مسلسل ریکارڈ تے ہو رہی اے، کسان کارڈ جاری کیتا جا رہیا اے، صحت انصاف کارڈ تے بلین ٹری منصوبے ورگے پروگرام کدی وی پاکستان وچ پہلے نہیں سی ہوئے۔ مافیا دے خلاف جنگ بارے اوہناں دا آکھنا سی کہ مینوں یقین اے کہ جنگ اسیں ہی جتاں گے۔ خوشحالی اودوں ہی آئے گی جدوں معاشرے وچ انصاف ہووے گا۔ دوجے پاسے اپوزیشن جماعت نون لیگ ولوں مریم اورنگزیب ہوراں دا آکھنا سی کہ 2.5 سالاں دی کارکردگی اتے تہانوں فخر نہیں بلکہ شرم آنی چاہیدی اے، کیونکہ آٹا 35 روپے کلو توں 100 روپے کلو تک پہنچا دتا گیا اے تے چینی 52 توں 120 دی ہو گئی اے۔ 2.5 سالاں وچ تسیں 40 لکھ لوکاں نوں بے روزگار کر دتا اے۔ ترقی دی شرح 5.8 توں 0.4 تے لے آنا شرم دی گل اے، فخر دی نہیں۔ بلاول بھٹو زرداری ہوراں وی ایس موقع تے انٹری پائی تے آکھیا کہ مہنگائی اپنے عروج تے وے۔ وزیراعظم صاحب، جے آکھو تے ہن تھوڑا جیہا گھبرا لئیے۔